بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ خوبصورت لفظاں دے شاعر جناب ملک ظفر عباس اطلس صاحب، تاڑیاں مٹھیاں نہیں ہوون دیونیاں۔ جناب محترم ظفر عباس اطلس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظفر اطلس دا محبت بھریا سلام۔ حاجی بھرا، حاجی اے مکی ہوئی کائی نائی۔ اتھوں دے بندے آئے، سارے بندے جاندے ہن۔ نہایت ہی مختصر پڑھنا ہے حسنات خان، کیونکہ 14 استاد سدے ہوئے تے انہاں نوں وی اساں سننا ہے۔ میرے بھائی ناصر خان بلوچ ٹھیکیدار صاحب، جناب بابا مظہر عباس چڑیانہ صاحب، لالا عبدالرحمن صاحب، جناب محترم حق نواز مرجانہ صاحب، سارے احباب، کہ مینوں کائی امداد خلوص دے باجھوں، توں وقت دا شاہ نہ دیویں۔ حسنات خان، محترم استاد عبداللطیف شیدائی صاحب، اساتذہ کرام دے جھولی شعر رکھدے ہویاں کہ مینوں کائی امداد خلوص دے باجھوں، توں وقت دا شاہ نہ دیویں۔ میرا محسن ذہن اچ ہستیاں دے، کدی فرق نوں جا نہ دیویں۔ حاجی خان، میرا محسن ذہن اچ ہستیاں دے، کدی فرق نوں جا نہ دیویں۔ اور لکھاں ورگی عرض ای ہتھ بنھ کے، اینوں چیتیوں لاہ نہ دیویں۔ جو اس وٹی ہوئی اطلس پگڑی دا، کسے موڑ تے پھاہ نہ دیویں۔ بڑی مہربانی میرے بھرا حاجی خان بلوچ صاحب، جناب سردار منیر خان بلوچ صاحب، جناب ڈاکٹر عطا خان بلوچ صاحب، جملہ احباب۔ بابا مظہر، کہ لجپال سدینا اے کیتیاں نوں، اکا پالنا بھل نہ جاویں۔ ونو ون دیاں روز مصیبتاں نوں، میرا جالنا بھل نہ جاویں۔ اور رجدی پرواز اچ سنگتاں دے ڈیوے بالنا بھل نہ جاویں۔ اسمان تے اطلس اڈدا رہیں، پر آلھنا بھل نہ جاویں۔ بھائی عصمت اللہ خان، حاجی خان تشریف رکھو، بچیاں نوں کوئی نہ آکھو۔ بڑی مہربانی میرے عزیز بابر حسن آف شبیل، جناب بابا مظہر عباس چڑیانہ صاحب، لالا عبدالرحمن آف ڈیرہ اسماعیل خان۔ مظہر اللہ کیتا ہے موجی ہو گیا ہے۔ شعر سننا ہے کہ قصے شاہ کن بھرے ہن لگدیاں دے، بنوں تائیں تاں عمر دا کھور ہن۔ حسنات خان، ساہ دیاں بعد ٹکریا ہے۔ قصے شاہ کن بھرے ہن لگدیاں دے، بنوں تائیں تاں عمر دا کھور ہن۔ اللہ پچھسنے اطلس کے کرنا ہے، پہلے دینہہ دے بہوں شاہ زور ہن۔ ناظم صاحب، کہ میرے سنیا اے پالک سانگیاں دے، کرو جذبیاں نوں درگور ہن۔ او نمو چونا بھار رسیمیاں دا، میرے مگر بڑے کمزور ہن۔ بڑی مہربانی سائیں۔ کہ جتھوں دینہہ نوں وی ٹپیاں ڈر لگدا اے، میں او ہک جا سنسان ہاں۔ بھائی حق نواز مرجانہ صاحب، فیاض کاواں صاحب، جتھوں دینہہ نوں وی ٹپیاں ڈر لگدا اے، میں او ہک جا سنسان ہاں۔ تقدیر دے ہتھ چوں اجڑیا ہویا، کسے اجڑے بشر دا بھان ہاں۔ اور کیں پکڑ چ آیا رب جانے، تائیں اطلس میں حیران ہاں، جو جیہڑے روح افزا سمجھیندے ہن، اج ظاہر انہاں دے کان ہاں۔ اور آخری شعر کہ پتھر دی آہدی مٹھی دے اندر جے لعل آیا ای تاں چھوڑ دتا ای۔ حسنات خان، پتھر دی آہدی مٹھی دے اندر جے لعل آیا ای تاں چھوڑ دتا ای۔ او جھگیاں چھڈ کے تے ہن محلاں دا خیال آیا ای تاں چھوڑ دتا ای۔ اور تیرا اطلس ہاں جیندیاں تائیں قرآن قسماں تے وعدے کتھ نی۔ او میری غربت دی چونڈی دے وچ جے وال آیا ای تاں چھوڑ دتا۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب۔ سیالوی مووی میکر سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔